سانو سب نو اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ ساڈا آنا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ بھائی محمد خالد صاحب اور انہاں دے رفقا میرے ذمہ جو عنوان لگایا شہادت حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے حوالے نال میں صرف 10 تو 15 منٹ چند باتاں تو صحباب دے سامنے گوش گزار کرنیاں نے۔ بڑی محبت دے نال بیٹھنا حضرت امیر معاویہ حضرت کب سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ جنہ دا ذکر حضرت یاد صاحب نے جمعے اندر بھی کیتا ہے اور الحمدللہ اتھے بھی کیتا ہے۔ دعا فرماؤ اللہ انہاں دی زندگی دراز فرمائے۔ میں پیچھے بیٹھا ڈر رہا سا، میں کہا اے ٹانکے لگے نے، انہاں دا آپریشن ہویا ہے، خون ہی ٹانکے کھلے خون ہی کھلے، لیکن اللہ پاک دی دین دی خاطر جڑا اپنا ایک منٹ بھی دیندا ہے اور جس دل اندر جذبہ ہوندا ہے اللہ پاک اودیاں حفاظتاں خود ہی کر لیندے نے۔ ساڈا ایمان ہے اللہ تے، اللہ انہاں نوں صحت والی ایمان والی تندرستی والی لمبی زندگی عطا فرمائے۔ اچھی کہہ دیو آمین۔ پاکستان دا کوئی اور مولوی ہوندا نا کدے بھی اس حالت جمعہ نہ پڑھاندا میرے سمیت۔ اللہ انہاں نوں صحت دے، اے اللہ پاک نے جذبہ رکھیا اور مینوں بھائی عرفان کہہ رہے سن انہاں نوں روکو روکو انہاں نوں روکو، تے مینوں پتہ انہاں دی طبیعت دا میں روکنا سی نہ ہور چڑھ جانا سی، میں تاں ہی نہیں روکیا۔ اللہ انہاں دے علم و عمل اندر برکت فرمائے۔ حضرت امیر معاویہ جدوں فوت ہوئے نے انہاں دا بیٹا یزید وقت دا حکمران بنیا۔ حضرت خالد بن ولید مکے دے اندر انہاں نے پیغام کلیا یزید والوں کہ اے رکا تحریر حضرت امام حسین نو دیتا جائے جو نبی پاک علیہ السلام دے نواسے لگ دے نے۔ حضرت حسین تک پیغام پہنچیا، فرمایا حسین تسی یزید دے حق اندر بیعت کرو۔ حضرت حسین نے کہا میں یزید تے مطمئن نہیں، یزید صحابی ہے، نبی پاک علیہ السلام دا صحابی دا بیٹا ہے یزید، لیکن میں مطمئن نہیں، میریاں چند گلاں نے، میں سامنے یزید دے بیٹھ کے گلاں کراں گا، میریاں پوریاں ہویاں تے بیعت کراں گا ورنہ بیعت نہیں کراں گا۔ حضرت حسین نے انی گل کیتی، انہاں نے بار بار پیغام کر لیا۔ حضرت حسین دا مدینے اندر انہاں رہنا مشکل کر دیتا، یا یزید دی حمایت کر اعلان کر بیعت کر یا مدینہ چھوڑ کے چلا جا۔ حضرت حسین نے مدینہ چھوڑیا، مکے اندر آئے، مکے اندر آ کے اپنا سفیر پہ گیا۔ مکے والیاں نے حضرت حسین دا استقبال کیتا، کوفے والیاں نو پتا چلیا کہ حسین یزید تے مطمئن نہیں، اسی حسین نو بلانے ہاں۔ انہاں خط لکھنے شروع کیتے، حضرت علامہ احسان الہی ظہیر شہیر اللہ جتھے مرد کلندر لیٹے اللہ دی قبر نو جنت دا باغ بنائے، اپنی کتاب اندر لکھے ہے۔ انہاں 12,000 خط کوفے دے اندروں حضرت حسین نو بھیجیا، فرمایا حسین اسی بھی یزید تے مطمئن نہیں، تسی کوفے آؤ، امام تسی ہوو گے، مقتدی اسی ہواں گے، جمعہ تسی پڑھاؤ گے، سامعین اسی ہواں گے، اسی تواڈے باپ علی نال محبت کرن والے ہاں، علی نال پیار کرن والے ہاں۔ توجہ کرنا، مختصر چند منٹاں دے اندر ساتھیاں دی خواہش پوری ہو جائے۔ اللہ کے دعا ہے اللہ جڑے جڑے شہید ہوئے نے نبی پاک دے جان اشار اللہ انہاں سانو نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ عزیزان من آ میرے مسلمان ویرا اس بات وال غور کرنا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا آ میرے امیرہ جنہ جیا سوہنا اس دنیا تے آیا کوئی نہیں، رب نے دوجہ بنایا کوئی نہیں، حسینہ جمیلان دا منہ موڑ دیتا، محمد بنا رب قلم توڑ دیتا صلی اللہ علیہ وسلم۔ میرے ابیرہ میرے پیغمبر دی قلب اطہر تے اللہ نے قرآن نازل فرمایا اور مالک کائنات دا قرآن اعلان کر رہا بھی، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت
اہل البیت ویطہرکم تطہیرا۔ میری ابیرا فرمایا اہل بیت نبی دے گھر والے، اہل بیت نو کیا جاتا گھر دے اندر رہن والیاں نو، فرمایا اسا اہل بیت نو پاک کر دیتا وے۔ میرے ابیرا تانوں حکم ہے غلاماں دے نیڑے نہیں جانا، سانوں حکم ہے غلاماں دے نیڑے نہیں جانا، لیکن غلاماں نو حکم ہے میرے محمد دے ویڑے نہیں جانا صلی اللہ علیہ وسلم۔ میری ابیرا حضرت امام حسین، کون حسین لوگو؟ اتقاری قرآن حسین۔ میری ابیرا کون حسین؟ حافظ قرآن حسین، فجر تے ظہر تے مغرب عشاء دا پابند حسین، تہجد گزار حسین، روزیاں دا پابند حسین، مجاہد تے بردبار حسین، قاری قرآن حسین، نواسائے رسول جگر گوشائے بطول حسین رضی اللہ تعالی عنہ۔ میرے ابیرا مدینہ چھڑیا حضرت حسین جدو مکے اندر آئے نے، اینا اپنے ویر نو بلایا وے، ایک کون حضرت مسلم بن عقیل نو بلایا، فرمایا مسلم تسی کوفے چلے جاؤ، ویکھو اینا دیاں محبتاں کیویں دیاں۔ حضرت عبداللہ بن عباس کہندے نے، آندے نے ویر حسین تساں کوفے نہ جایا جے، نہ جایا جے، اینا ظالماں دے بارے مشہور ہے کہ کوفی لا یوفی، اینا دے اندر وفا کوئی نہیں، اینا تواڈے بابے علی نو بھی شہید کیتا، اینا تواڈے ویر حسن نو بھی شہید کیتا زہر دے کے۔ میرے ابیرا حضرت حسین کہندے نے لڑن دا ارادہ کوئی نہیں، لڑائی دا ارادہ کوئی نہیں، میں تے امن دا دائیاں، میں تے محبت دا دائیاں، میں تے پیار دا دائیاں، میں تے نبی دے دین دی خاطر پیا جا رہا ماں، میں امن خراب کرنے واسطے نہیں جا رہا، میں تے اپنے نانے دی اذان دی حفاظت کرنے واسطے جا رہا ماں، میں تے دین اسلام دی آپ یاری واسطے جا رہا ماں۔ حضرت حسین نے اپنے بھائی نو بلایا، مسلم بن عقیل آئے نے، آندے نے ویر مسلم جا چلا جا کوفے دے اندر، دو بچے دو ابراہیم تے عبداللہ شہزادے آندے نے بابا جی اسی بھی تواڈے نال سفر تے جاواں گے۔ میری ابیرا بچیاں نو لے آتے کوفے پہنچے نے نو، اینا ظالماں نے استقبال کیتا وے حسین دا ویر آ رہا وے۔ میں پڑھ رہا سا تاریخ دیاں کتاباں دے اندر، میری ابیرا اینا نے آنکھیا حسین دا ویر سفیر بن کے مسلم آ رہا ہے، اینا بیعت کرنی شروع کر دیتی ہے حسین دے حق دے اندر۔ میری ابیرا بیعت کر رہے نے، بیعت کر دیا 12,000 کوفیاں نے بیعت کی تھی ایک دن دے اندر۔ میری ابیرا حضرت مسلم نماز پڑھا رہے نے، مرکزی مسجد کوفے دی لوگ تڑا تر نماز دے اندر شامل ہوئے نے۔ حضرت نعمان نبی دا صحابی آیا، آکے آمدہ حسین یزید والوں بڑیاں سختیاں نے، حضرت مسلم نو آمدہ، حضرت حسین دے والے حضرت مسلم نو آمدہ یزید دے حق دے اندر بیعت کی تھی جاوے۔ حضرت مسلم آمدے نے میرا ویر حسین آئے گا پھر بیعت ہوئے گی۔ میری ابیرا انہاں نے حضرت نعمان بن بشیر نو عہدے تو ختم کر دیتا وے، انہاں دی جگہ تے ابن زیاد بے ایمان آیا۔ ابن زیاد دے بارے لوگ کہندے سن اے ظالم شرابی بدکارا بندہ سی۔ حضرات توجہ کرنا، اے کوفے دا گورنر بنیا تے آیا وے۔ حضرت مسلم کھڑے نے تے نال کوفی سارے کھڑے نے، جنہ حسین نو خط لکھے نے، جنہ حسین نال محبت دے دعوے کیتے نے، سارے کوفی پیچھے کھڑے نے۔ عبید اللہ ابن زیاد کہندا وے آندا جنہ اپنے بچیاں نو بیوہ کرانا تے تھے ٹھہر جاؤ، جنہ نے اپنے بچیاں نو یتیم کرانا تے بیویاں نو بیوہ کرانا ٹھہر جاؤ، نہیں تے مسلم دا ساتھ چھوڑ دے وہ۔ میری ابیرا کوفی لا یوفی، انہا ظالمان حضرت مسلم
مسلم دی بیعت توڑی تے نس جاندے نے مسلم بن عقیل نے نماز پڑھی عشاء دی عشاء دا ویلا کوئی بھی کوفی مسجد دے اندر نظر نہ آیا عبید اللہ کہندا وے مسلم بن عقیل نو گرفتار کیتا جاوے آخری گلاں میرے وال ویکھیا جے ذرا توجہ کرنا مسلم بن عقیل نو جو کوفے دیاں گلیاں دے اندر میرے ابیرا جڑا مسافر بندہ ہوندا وے اونوں راستیاں دا پتہ نہیں ہوندا میرے ابیرا توجہ کرنا او پینا پائی یار بیلیوں نو یاد پیندے جڑا موت دے سفر تے ٹریا ہووے میرے ابیرا مسلم انج گلیاں دے اندر تے اے ظالم پیچھے لگے نے حضرت مسلم جان زمین تے گرے نے دو دند شہید ہو جاندے نے انج ایک اماں نے دروازہ کھولے آوے آندیے پتر تو کون ہے حضرت مسلم کہندے نے اماں جی اماں جی اماں جی اینا ظالمہ خط لکھ کے بلایا آج حسین دے ویر دیے نا بیعت ہوری اینا ظالمہ میرا ساتھ چھڑ دیتا وے میرے ابیرا اماں نے اندر بٹھایا مرہم پٹی کی تھی اماں دا بیٹا آیا آندہ آج ساڑھے کر دے اندروں خوشبوہاں بکھریاں آ رہیاں نے آج ساڑھے کر دے اندر انج لگ جائے کوئی شانہ والا آیا وے اماں کہیں دیئے پتر تینوں مبارک ہوئے نبی دی آل دا شہدادہ مسلم بن عقیل آج ساڑھے کر دے اندر آیا وے میرے ابیرا اندر میں مسجد کوفے دی مسجد دے اندر دو رکھتا شکرانے دے پڑھ کے ہونا عبید اللہ ابن زیاد نو کہندہ انعام دے ہو میں بندہ دے دینا ماں حضرت مسلم نو گرفتار کروایا حضرت مسلم نے خط لکھیا حسین نو پہلا ہی لکھ دیتا سی حسین تو سی کوفے آ جاؤ میرے ابیرا ادھروں حسین نکلے نے ادھروں مسلم بن عقیل گرفتار ہوئے نے انہا ظالمہ چھت تے جا کے مسلم بن عقیل نو زمین تے گرایا انا للہ و انا الیہ راجعون حضرت مسلم شہید ہوئے نے انہاں دے دو بیٹے مکے دے راستے تے چل دے جا رہے نے میرے ابیرا انہاں فوجیاں نے ادھی رات دا ویلا ویکھیا کیے جنگل بیابان دے اندر ریت دے ٹیلے تے دو شہزادے بیٹھے روئے نے عمر تھوڑی ہے مسلم دے دو بچے نے میرے ابیرا فوجیاں نے ابن زیاد دے ساتھیاں ویکھیا نہ آندے نے بچے ہو تسی کون ہو تے بچے رو کے آندے نے اسی مسلم دے بچے لا بارش سانو کوئی نہیں مکے پچان والا کول امی بھی نہیں کول ابو بھی نہیں تے کوئی نہیں سینے لان والا میرے ابیرا تہجد دا بیلاوے او بیلاوے جدو ماں اپنے پتر نو اٹھا کے آندی ہے بیٹا دودھ پی لے بیٹا چل مسجد اندر جا کے نماز پڑھ کے آنا میرے ابیرا ایک فوجی بولے آؤ آندہ اسیے دے باپ نو شہید کر دیتا وے حضرت مسلم دا جڑا بڑا بیٹا وے خبر سنیے تے روئی جاندہ اکھاں دے اندر وانسو بہاندہ اپنے چھوٹے ویر نو دس دے آندہ بیراؤ اینا نے میں ساڑے باپے مسلم بن عقیل نو شہید کر دیتا وے میرے ابیرا پتا جینا ہس دے بس دے کڑاں دے اندر اجال پینج پاج پہ دے اندر جدوں باپ دا سایہ اٹھ داوے میرے ابیرا آج باپ زندہ وے تے بچہ بے فکری دی زندگی گزار داوے اپنی مرضی دے نال اٹھ داوے اپنی مرضی دے نال سون داوے اپنی مرضی دے نال کام کار کر داوے آج باپا زندہ وے ایسو آرام دی زندگی گزر رہی ہے ایک دن اچانک ایسا آیا آج باپ دا سایہ اٹھے آوے میرے ابیرا جنہیں تھوڑا جیا کدی وزن نہیں چکے آؤ ہمانا من بوریاں چک دے تے نالے رون دے آمدہ اللہ اللہ میرا باپ جتھے لیٹھے آؤ اللہ دی قبر نو کروڑا مرم کروڑا رحمتاں دی قبر تھے نادل کر دے باپا زندہ وے تے ایشو آرام زندگی گزر دیئے آج باپ چلا جاوے میں بیکھے اللہ ری اڈیاں دے اندر چھوٹے چھوٹے یتیم بچے لوکاں دیاں جتیاں پالش کر دے نظروں دینے ہوٹلاں تے برتن صاف کر دے نظروں دینے کدی یتیم دے سر تے ہاتھ رکھ کے پوچھے پتر سکول پڑھن دی عمر اے گلیاں دے اندر ذلیل و رسوا ہو رہے آویں ہوٹلاں تے محنتاں کردہ
نظر آ رہا میں آکھے گا چاچو جان اج خوشیاں تے او منامن جنہ دے دنیا تے ابو زندہ وے جنہ دی ماں دنیا تو زندہ وے میرے ابیرا جدو بابا ٹر جاوے نا میں تے ویکھیا باپ زندہ ہوئے نا اپنے بچے دیاں سکول دیاں فیساں دین واسطے باپ دن نہیں ویندا رات نہیں ویندا محنتاں مزدوریاں کردا وے میرے ابیرا مسلم دے بچے نے میرے ابیرا محبت کرنے والے اجے عمر تھوڑی ہے چھوٹ بڑے نے بیر چھوٹے نو سینے لایا تے روئی جاندا آندا انہاں نو پکڑو انہاں نو شہید کرو نا تے بڑا بھائی جیڑا وے آندا میرے سامنے میرے چھوٹے بیر نو نہ مارے آجے میرے سامنے نہ مارے آجے پہلے مینوں مارو پھر میرے بیر نو مارے آجے میرے کولوں ویکھیا نہیں جاوے گا او پائی پائیاں دے دردی ہوندے تے پائی پائیاں دیاں باواں اوے باپ سرام دے تاج محمد تے ماما ٹھنڈیاں چھاواں میرے امیرا ایتھے کسے دا یار چلا جاوے تے آنسو بہاندا نظر آوندا وے نا میرے امیرا کلا ہاتھ توپدا نائی تے ایک دوجے نو توندا یاراں باج محمد بخشا تے کون کسے نو روندا میرے امیرا انہا ظالمان مسلم دے بڑے بیٹے نو شہید کیتا چھوٹا بیندہ اجے عمر تھوڑی ہے چھوٹا بیندہ میرے امیرا آنسو بہاندہ نہ مارو میرے ویر نو نہ مارے آجے انہا دوما شہدابیانو شہید کیتا میرے امیرا 7 محرم دا دن آیا حضرت حسین کربلا دے میدان دے اندر حضرت حسین کربلا دے میدان اندر آئے نے میرے امیرا تے حسین پتہ کی آندے نے کوفیو ظالمو میں لڑن واسطے نہیں تو سا میرے تے ظلم کرنے شروع کر دیتے نے میرے ویر مسلم نو شہید کر دیتا جے او جگر فاطمہ دا بیٹا علی دا او کربل دی دھرتی وسامن سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا او کربل دی دھرتی وسامن سی آیا او دھرتی جدے ول نہ تکدا سی کوئی سید انو سینے لامن سی آیا روم دے سی بچے نہ ملدا سی پانی روم دا اے دل جد اے سندا کہانی چا اصغر لئی سید نے پانی سی منگیا اے دشمن اگوں تیر چلامن سی آیا ریت سی تپ دی لو پئی سی چل دی اے گرمی غضب دی آگ جی میں بال دی پیاس دی کارن ہویاں خشک زبانہ انہ بچیاں تے ترسنا کسے نو سی آیا میرے ابیرا علی اکبر نکلے آوے کوفے میرے ابیرا کربلا دا میدان خیمے دے اندروں علی اکبر نکلے آوے میرے ابیرا انہ ظالمانے تیر مار کے علی اکبر نو شہید کر دیتا وے میرے ابیرا 8 محرم دا دن خیمے دے اندروں آواز آئیے آندے نے میرے بیر حسین پین زینب آندیے بیرا حسین درہ خیمے دے اندر آؤنا حضرت حسین سب کہہ دیو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ آئے نے خیمے دے اندر آئے نے میرے ابیرا تے بیوی کہندیے آندیے میرے خامد حسین اے جڑا 6 مہینے آمدہ علی اصغر بھوک دی وجہ تو انہا ساڑا پانی بند کیتا 7 محرم والے دن 8 محرم دا دن آنکھے آئے سو بچے نو پانی پھیلا دے وونا میرا بچہ ہر صبح آ رہے ہے میرا چھوٹا جیا بچہ رو رہے آوے ماں باپ بیٹھے دے جڑی چھوٹی اولاد ہوندی ہے او دے نال پیاری وکھرا ہوندا وے چھوٹا بیٹا جڑا ہوندا وے او دے نال محبتاں وکھریاں ہوندیاں نے میرے امیرا توجہ کرنا دراؤ انجال حضرت حسین نے اٹھایا آکھیا کوفیو ساڈا پانی بند کوئی گل نہیں میرے بچے نو پانی پھیلا دے وہ میں دے نال بڑا پیار کرنا وا میرا چھوٹی جی کلی ہے میرا چھوٹا جی معصوم بچہ وے
پانی دی وجہ تو رات دا رو رہے آوے ساڈا پانی بند کوئی گل نہیں میرے بچے نو پانی پھیلا دے وہ نا میرے آبی رائے کو کوفی ودے آوے اے ظالم نے تیر چھڑیا 6 مہینے آمدہ علی اصغر حلق دے اندر تیر لگے آوے میرے آبی را پتا جینا اولاد دا صدمہ ماں پیاں کھولوں بیکھیا نہیں جاندہ پتر جدوں پریشان کر انداوے تے ماں بین دیئے تے مسلح ڈاکھ رون دیئے آندیے اللہ سونیا اے دے دکھ منو لا دے میرے پتر دیاں عظم ایسا دور کر دے بابے کولوں بیکھیا نہیں جاندہ کہ میرا جوان پتر پریشان ہو جاوے میرے آویرہ پتر نو کچھ ہو جاوے تے ماں باپ مر جاندے نے میرے آویرہ انہا ماں پیانو پوچھ جنہاں نو جوان پتران دے لاشے چکنے پہ جاندے نے میں بیکھیا کئی بدرگانو جو جوان پتر دا لاشا چکے ہے تے آسمانہ وال چیرہ کر کے آندہ اللہ واریاں تے میریاں شل اللہ میرا شہدادہ دنیا تو چلا گیا میں سوچیا میرا اللہ تیرے تو بعد دنیا تے میرا سہارا ہوئے گا میرے میرا پتر دی تکلیف ماں باپ دیا نیندرہ اڑا دین دیئے بیٹے دی تکلیف ماں نو ساری رات سون نہیں دین دی علی اصغر نو ہتھ اندر پکڑیا تے میرا حسین روئی جا رہے آوے آسمانہ وال چہرہ اٹھایا وے اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین میرے امیرہ ہیں جو قبر کڈیے چھوٹی جی علی اصغر نو لٹھایا تے مٹی پا کے نہ آسمانہ وال چہرہ اٹھایا اللہ میں تیرے دین دی خاطر آیا ماں میں نامنے دی عظام دیا محافظ بن کے آیا ماں لڑن واسطے نہیں آیا امن خراب کرن واسطے نہیں آیا میرے ابیرہ تے حضرت حسین نے آکھیا ظالمو اے ظلم نہ کرے آجے 10 محرم دا دینے علی اکبر شہید ہویا عون بن محمد شہید ہویا ابو بکر بن علی شہید ہویا میرے ابیرہ توجہ حضرت حسین دا حضرت حسین دے بیٹے بھی شہید ہوئے نے حضرت حسن دے بیٹے بھی شہید ہوئے نے عبداللہ بن عباس بھی شہید ہوئے نے 10 محرم دا دینے میرے ابیرہ خیمے دے اندروں حضرت حسین گئے نے میرے ابیرہ علی دے بیٹے نے انام دے دل اندر ڈر کوئی نے لیکن اس وجہ تو لڑائی دا ارادہ نہ رکھے آؤ کہ مکے دے اندر یا مدینے اندر یا کوفے اندر کوفے دا امن خراب نہ ہو جاوے حضرت حسین خیمے دے اندر آئے نے میرے ابیرہ اپنی بیوی نو بلایا اپنی بیٹی نو بلایا اپنی بہن نو بلایا زین العابدین نو بلایا جو بیٹھے نے تے نصیحتاں کر رہے نے آندے نے بیٹی زینب رونا کوئی نہیں رونا جید بہن بیلے کرنا جید کوئی نہیں اب ذرا میرے امیر اپنی بیوی نو آکھیا رونا جید اکھاں دا رونا آئی جاندا میں لیکن اپنے وال نہیں کھولنے اپنے آپ تے ظلم نہیں کرنا رونا پٹھنا تے کرنا وین بیلا منع ہے جے قرآن و حدیث اندر اکھاں دا رونے تے بندے دا کنٹرول نہیں ہوندا میرے امیرہ پتہ ہی نہ جنو جس بیوی نو پتہ چل جاوے چند مہینہ تو بعد میں بیوہ ہو جاواں گے جس بہن نو پتہ چل جاوے چند منٹہ تو بعد میرے سر تو میر حسین دا سایہ اٹھ جاوے گا چھوٹی بیٹی حضرت حسین دی سکینہ میرے امیرہ حضرت حسین نکلن لگے نے اپنی بیٹی نو ملن لگے نے تے بیٹیاں پتہ ہی نہ اپنے باپ نال بڑا پیار کر دیا نے بیٹیاں اپنے امی نال بڑی محبت کر دیا نے اللہ دی قسم میں بیکھے آوے اج باپا دنداوے تے بیٹی زد کر کے آندی بابا میں ہوئی چیز لینی ہے تے باپ آندہ بیٹی تیرے واسطے تے میں محنتاں کرنا وا باپ نخرے بھی اٹھانداوے بیٹی دے ناز بھی اٹھانداوے میرے ابیرہ سسرال دے اندر پتہ نہیں اس نمانی دا ایک دن دے اندر 70 دفعہ دل توڑ کے رکھ دیتا جاندہ ہے میرے ابیرہ مدرب دے حسین جو اپنی بیٹی دے سامنے بیٹھے نے تے سیدہ فرماندیاں نے بابا میں کھانے تو بغیر رہ سکنیاں انہا پانی بند کیتا بے سکینہ پانی تو بغیر رہ سکتی ہے بابا تسی باہر جاؤ گے انہا تو انہوں بھی شہید کر دینا انہا میرے بھی
ویر چھوٹے جے میرے ویر علی اصغر نو شہید کیتا اینا علی اکبر نو شہید کیتا اینا اونتے محمد نو شہید کیتا باہر ماں جایا رے بابا میں پانی تو بغیر تھے رہ سکنی میں اپنے باپ حسین تو بغیر نہیں رہ سکتی میرے ابیرہ جدو باپ دا جنازہ پیا ہوئے نا میں بیکھیا بیٹیاں چار پائی اٹھان نہیں دین دیا انہاں نو پتہ آج تو بعد ساڑے نکھرے برداشت کرن والا جا رہے ہیں انہاں نو پتہ آج تو بعد ساڑے ناز اٹھان والا کوئی نہیں انہاں نو پتہ جنہاں نو اللہ نے بیٹیاں دیتیاں نے اللہ دی قسم بیٹی سسرال پریشان ہوئے نا تے ماں باپ دیاں رات دیاں نیندراں اڑ جان دیاں نے میں بیکھیا کئی باپ نے انج ہاتھ چوکے اندر کاری جی دعا کرے آجے اللہ میری بیٹی دے نصیب چنگے کر دے وے بڑا ڈر لگ دے آج دے معاشرے دے اندر میرے ابیرہ چند دن پہلے نا اولاد نہ ہون دی وجہ تو ایک خامد ظالم نے اپنی بیوی دا قتل کر دیتا وے میں دعا کرانگا رات دا ویلے اللہ تیرے گھر دے اندر بیٹھے ہیں اللہ بیٹیاں دیتیاں نہیں اللہ انہاں دے نصیبی چنگے بنا دے وے میرے ابیرہ میرے پیغمبر دا نواسا حضرت حسین نے انج سکینہ نو پیار کی داوے تر میرے آقا علیہ السلام دا نواسا نالے روئی جاندہ نالے آنسو بہائی جاندہ وے باہر آئے نے ظالموں میں او حسین نے جنہوں پیاس لگے تے میرا نانا اپنی زبان میرے منہ اندر پا دے وے میں او حسین نے جڑا نماز پڑھ دیا نانے دی کمر تے بیٹھ جاوے میرا نانا سجدہ لمبا کر دے وے میں او حسین نے میرے ابیرہ جڑا جمعے تے دوران مسجد اندر آوے تے میرا نانا خطبہ چھڑ کے سانوں اٹھاوے میں او حسین نے تیدے نال ماں فاطمہ پیار کر دیے میرے ابیرہ علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے میرے ابیرہ کیا ظالموں میں او حسین نے جدے بارے تو میرے نانے نے آکھیا الحسین منی وانا من الحسین حسین میرے بچوں تے میں حسین بچوں میں او حسین نے جدے بارے میرے نانے نے آکھیا وے آکھیا حسین جنتی نوجوان نام دا سردار حسین میں او حسین نے جدے نال میرا نانا پیار کردہ رہے ہے وہ ظالموں میں تے اپنے نانے دے دین دی آپ یاری واسطے کوفے آیا ماں لڑندہ ارادہ کوئی نہیں ہجے گلہ ہو رہی آنے انہا ظالمہ نے تیر چھڑنے شروع کر دیتے نے چونٹی وار بھورے نے حسین تے تلوارہ دے چونٹی وار کیتے نے میرے ابیرہ انج خیمے دے اندروں بیٹی شکینہ بھی بیندی پئیے بہن زینب بھی بیندی پئیے بیوی بھی بیندی پئیے ترا تصبر اندر آکے سوچیا کر اس بیٹی دے دل تیت کی بیت دیاں ہون گیا جدے سامنے باپ نو ماریا جا رہا ہوئے جدے سامنے باپے نو شہید کیتا جا رہا ہوئے اس بہن دا کی حال ہوئے گا جدے سامنے او دے ویر تے ظلم ہوندہ ہوئے اس بیوی دا کی حال ہوئے گا جدے سامنے خامد نو بے دردی دے نال تلوارہ ماریاں جا رہا ہوئے میرے ابیرہ حسین زمین تے گرے نے تے شہید ہو جام دے 10 محرم دا دینے انہا ظالمانو حجے بھی صبر نہ آیا ایک بئی مان اگے ودے آوے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نہ دا سار اتارے آو سار اتار تار وکھرا کر دیتا ہے سار وکھرا کر دیتا وے میرے ابیرہ حضرت امام حسین 10 محرم دا دن شہید ہوئے نے حضرات شہید کرنے والے کون سال حضرات میں بڑے حوالے دنال تانو دسنا جانا ماں جڑا کوفی لفظ کوفی پتا جے کون نے کوفی شیعہ سن اللہ دی قسمیں میں پڑھیا امام باقر مجلسی شیعہ دا بہت بڑا امام ہے شیعہ دا بہت بڑا مصنف ہے اپنی کتاب اندر لکھے آوے اللہ ذوالجلال دی قسمیں حوالے دا ذمہ دارا اپنی کتاب اندر لکھیا حسین نو ساڑے وڈیاں نے شہید کیتا وے اسی زنجیر جانی کر کے اسی 10 دن پیران تو جتی اتار کے سڑکاں تے ذلیل ہونے اپنے آپ تے ظلم کرنے لیکن ساڑے وڈیاں نے حسین نو بے دردی نال ماریا حضرات انہاں نے اقرار
اقرار کیتا وے کہ اسی حسین نو شہید کرن والے اسی سا کوفی اے شیعہ ظالم اج دے دور اندر بھی موجود نے توجہ کرنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ مکے دے اندر تشریف فرما سن ایک آن والا آیا اندہ عبداللہ احرام اسا پایا احرام دی حالت دے اندر ایک مچھر مارنا جائے دے مچھر دا جھون کرنا جائے دے حضرت عبداللہ کہندے نے کیڑے علاقے دا رہن والا میں کہندہ سی عراق دے رہن والے ہیں حضرت عبداللہ بن عمر نے کیا او ظالمو ایک مچھر دے خون دے بارے سوال کر دیو تساں بھئی مانو نبی دے نواشے نو بے دردی دے نال 10 محرم والے دن شہید کیتا تو انو اودوں ترسنا آیا آج ایک مچھر دے بارے سوال کر دیو حضرت بیمار کربلا زین العابدین جدو کربلا دا میدان ختم ہویا بعد اندر جدو کربلا گے تے بیکھے آئے ظالم شیعہ رو رہے سن حضرت امام صاحب فرمان دینے او ظالموں شہید کرن والے بھی آپو آج آنسو بہان والے بھی آپو حضرت ام سلمہ میرے پیغمبر دی بیوی تک کسے دسیا مدینے دے اندر اماں جان حضرت حسینو بے دردی نال شہید کیتا گیا حضرت ام سلمہ نے الفاظ سنے تے زمین تے بے ہوش ہو کے گر گئیاں حضرات جدو اٹھایا گیا ام سلمہ نے ہتھانو بلند کیتا آکھیا اللہ انہا ظالمہ دیاں قبرہ اگ نال پر دے جنہ نبی دے نواشے او حسین تے ظلم کیتا ہے جدے ہونٹ آمینہ دا لال چومدہ رہے ہیں او دے تے ظلم کیتا ہے جنہوں آمینہ دا لال اپنے کندیاں تے اٹھاندہ رہے ہیں حضرت ام سلمہ نے بد دعا کی تھی آج بھی ظالم حسین دے قتل دا بدلہ آج بھی جھکارے نے قیامت دیاں کندہ تک اللہ نے انصاف بنا دیتا ہے اللہ نے قانون بنا دیتا ہے جنہ اہل بیت نال زیادتیاں کیتیاں غداریاں کیتیاں قیامت تک اپنے آپنوں مار دے رہن گے اے ذلیل ہوندے رہن گے کیوں حسین نے سانو سبق دیتا ہے کربلا دے میدان دے اندر وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے جس دور میں جینا مشکل ہو اس دور میں جینا لازم ہے جابر حکمران دے سامنے حسین نے اپنی گردن نہیں جھکائی رہندی دنیا تک مسلمانہ تک پیغام پہنچایا ہوئے کہ حکمران جابر ہوئے او دے سامنے سارنو جھکانا او دے سامنے جردنو نہیں جھکانا جب تک زندہ روانگے اہل بیت دا ذکر گلی گلی نگر نگر کر دے روانگے حسین ساڑے سر دا تاجے حسین جنتی نوجوانوں دا سردار حسین اسی مننے ہاں کہ حسین سیدہ فاطمہ دا لختے جگرے حسین سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دا بیٹا وے اسی مننے ہاں حسین نبی دا نواسا ہے اسی مننے ہاں حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ عزت والے نے مقام والے نے حضرات میں تے محبت نال کہنا حسین جنت دا بادشاہ ہے حسین آل رسول لکھ لے تو دل دی تختی دے تخت اٹھتے حسین دا کوئی اصول لکھ لے حسین زینب دی اکھ دا تار ہے حسین بائی حسن دا پیار ہے حسین زہرا دا پھول لکھ لے زمین بدلے زمانہ بدلے ساکی بدلے میخانہ بدلے مگر نہ بدلے حسین حق دو وفا دا پڑھ کے اصول لکھ لے حسین لردہ شمر دے نالے حسین دسدہ عمر دے نالے حسین ظالم تو ڈر نہیں سکدا اے حق نو کر کے قبول لکھ لے حسین عابد حسین زاہد حسین ساجد حسین ماجد حسین کامل حسین کامل حسین جگرے بطول لکھ لے حسین صابر حسین شاکر حسین قاری کربلا دا نبی دے سجدے نو طول لکھ لے گنتی شنتی دا رولا چھڑ دے نبی دا سارا تسا آخری بال ہتھاں نو اٹھا کے بولنا میں جڑا پیار کر دے نبی دی آل نال محبت کر دے گنتی شنتی دا رولا چھڑ دے نبی دا سارا گرانا پا کے تسا کہنا پا کے نبی دا سارا گرانا ہتھاں نو بلند کر کے کہو تو اڈائی سبھی پہ جائے نبی دا سارا گرانا
پاک حضرت حسین بھی پاک نے نبی دے نواسے جنہ شہید کیتا اللہ انہاں ظالماں دیاں قبراں اگ دے نال بھر دے وے کل قیامت دا دن ہوئے گا اللہ انہاں ظالماں نو ذلیل و رسوا کر دے وے گا جنہاں نے نبی دی آل تے ظلم کیتا ہے اللہ سے دعا کرنے ساڑے دل اندر اج بھی محبت حسین دی ہے اسی آل بیت نال پیار کرنے کل قیامت دا دن ہوئے اللہ سانو تو انہاں دے وچوں ہی اٹھا دے میں انہاں دی محبت اندر اسی اپنی زندگیاں قربان کر سکنے اللہ کے دعا ہے اللہ صحیح معنیاں دے اندر حضرت حسین آل رسول نال محبت دی توفیق عطا فرمائے انہاں نال پیار دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ سب دا ایتھے جمع ہونا بیٹھنا اپنے دربار اندر قبول و منظور فرمائے وما توفیقی الا باللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر السقما اللہ جتنے تیرے بندے بیمار نے مولا شفا عطا فرما اللہ ہسپتالاں دے اندر گھراں دے اندر جتھے جتھے مومن مسلمان بیمار نے شفا عطا فرما اللہ میرے ویر میرے محسن حافظ عبدالعلیم یزدانی صاحب دا آپریشن ہویا اللہ انہاں نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما اے میرے مولا کریم اس مجلس اندر اللہ ایسے لوگ بیٹھے نے کسے دا ابو تیرے کل آ گیا کسے دی والدہ اس دنیا تو چلی گئی اللہ جنہ جنہ دے پیارے چلے گے قبرانو جنت دا باغ بنا اللہ جنہ دے ماں باپ زندہ نے اللہ خدمت دی توفیق عطا فرما اللہ میرے ویر بھائی محمد قاسم صاحب اللہ انہاں دے رزق اندر مال جان دے اندر اللہ برکت دا نزول فرما اللہ جنہیں میرے احباب بیٹھے نے بھائی محمد خالد صاحب اللہ میرے ویر دی جوانی اندر برکتاں دا نزول فرما بھائی اللہ وسایا صاحب غلام نبی صاحب میرے بھائی عرفان صاحب اور دیگر احباب روفا کا جنہ جدائی پروگرام سجایا اللہ انہاں نے اس پروگرام نو انہاں واسطے ذریعہ نجات بنا اے میرے مولا کریم اللہ بیٹیاں دیتیاں نہیں اللہ بیٹیاں دے نصیب چنگے بنا اللہ بیٹیاں دیتیاں نہیں انہاں دے مقدر بھی چنگے بنا اللہ اس مجلس اندر کوئی بے اولاد بیٹھا ہے اللہ صاحب اولاد بنا اللہ کسے دی قسمت اندر اولاد نہیں اللہ تو دے میں تینوں پوچھن والا کوئی نہیں اللہ تمام بے اولادانوں اللہ صاحب نرینہ اولاد عطا فرما اے میرے مولا کریم بادشاہ اس مسجد نور دی دنیا تک آباد فرما اللہ جڑے نو آباد کر دے نے انہاں بے گھر تے دل آباد فرما اللہ اس مجلس اندر جتنے احباب بیٹھے نے اللہ کوئی بے نماز آیا اللہ مرن تو پہلا صف اول دا نمازی بنا اللہ ادو تک موت نہ آوے جدوں تک اسی صف اول دے نمازی نہ بن جائیے اے میرے مولا کریم اللہ جو منگے بھی عطا فرما جو نہیں مانگ سکے اللہ بن منگے عطا فرما اگر تو نے ہمارا مقدر نہ بدلا یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے اللہ تیرے دیوانے اگر یوں ہی لوٹ جائیں بتا تیری نظر کرم کس لیے ہے اللہ دو تین دن اسی عمرے تھے جا رہے ہیں بیت اللہ شریف اندر اللہ سے دعا کرنے ہیں جنہیں بیٹھے نے سے سال بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما اللہ مسجد نبوی دیاں زیارتہ نصیب فرما رب اغفر ورحم انت خیر الراحمین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد والہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین